بسم اللہ الرحمن الرحیم۔ او کڈا سونا لگدا ہے نام علی دا، او کڈا سونا لگدا ہے نام علی دا، کیوں بنگیاں نو منائے غلام علی دا۔ اللہ اکبر۔ او لوگو علی تے باوضو علی، علی نمازی علی، علی حاجی علی، علی مطیع فرما بردار علی، علی شجاع علی، علی حیدر کرار علی، علی مصطفیٰ دا داماد علی، علی حسین دا بابا علی، علی با ادب علی، علی معزز علی، علی مسلمان علی، علی مومن علی، علی اللہ دی زمین تے رب دا وفادار علی، علی اللہ دی جنت دے شہزادیاں دے سردار دا باپ علی، علی جنت دا نواب علی، علی میرے رب دا پیارا علی، علی میرے پیغمبر دا بائی علی، علی میرے پیغمبر دی محبت علی، علی میرے پیغمبر دی بیٹی دا شوہر علی، کائنات دے لوگو علی مومنہ دا بھی ولی تے رب دا بھی ولی۔ اللہ اکبر۔ یضلل فلا ہادی له واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ هذان خصمان اختصموا في ربهم فالذين كفروا قطعت لهم ثياب من نار
يصيب من فوق رؤوسهم الحميم. وقال النبي صلى الله عليه وسلم: من كنت مولاه فعلي مولاه، أو كما قال صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني فهما. صداقتاں وچ شمار ہوندا ہے، شرافتاں وچ شمار ہوندا ہے. صداقتاں وچ شمار ہوندا ہے، شرافتاں وچ شمار ہوندا ہے. علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندا ہے. صداقتاں وچ شمار ہوندا ہے، شرافتاں وچ شمار ہوندا ہے. علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندا ہے. زہرا پاکے علی بھی پاکے، حسن بھی پاکے، حسین پاکے. میرے نبی دا سارا گھرانہ طہارتاں وچ شمار ہوندا ہے. میرے نبی دا سارا گھرانہ طہارتاں وچ شمار ہوندا ہے. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے. درود و سلام آقا کائنات حبیب کبریاء محبوب خدا خاتم الانبیاء فاطمہ دے بابا حسن و حسین دے نانا علی المرتضیٰ دے آقا بلال دے مولا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی بابرکت ذات دے واسطے. رحمت بخشش مغفرت دی دعا صحابہ کرام اہل بیت تابعین اعظام تبع تابعین اعظام محدثین کرام اولیاء کرام علماء کرام بزرگان دین اور آج دے دن تک اس دنیا تو جانے والے ہر مسلمان مرد عورت بچے بوڑھے دے واسطے خاص ہے. حضرات اللہ تبارک و تعالی دا بڑا ہی فضل و کرم ہے جس مالک دی توفیق دے نال اس دے گھر دے اندر جمع ہوئے ہاں. دعا ہے کہ اللہ تعالی ساڈا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. حضرات اے دنیا کائنات انسان دے واسطے ایک امتحان دی جگہ ہے. اس دنیا دے اندر ہر بندہ ایک امتحان دے رہا ہے. اپنے آخرت نو سوارن واسطے اس دنیا دے اندر ہر انسان نو بھیجیا گیا ہے. انسان دے امتحان دے سوالات دے اندر جتھے دی عبادت دا سوال ہے، جتھے دی اطاعت دا سوال ہے،
جتھے دے صدقات و خیرات دا سوال ہے، جتھے دی نیکی دا سوال ہے، اوتھے ہی انسان دے ان اعمال عقائد دا بھی سوال ہے کہ انسان دی دنیا دے اندر عقائد اور ایدی عقیدت کس طرح دی ہے، انسان دا اس دنیا دے اندر آکے ایدی سوچ اور فکر اپنے رب دے کتنا مطیع ہے۔ حضرات، اللہ تبارک و تعالی نے اپنے دین اسلام دے اندر عقائد، نظریات، سوچ و فکر نو بڑی اہمیت دیتی ہے۔ انسان دے عقائد دے اندر سب تو پہلی چیز ادھے معبود دا انتخاب ہے کہ انسان نے کیڑے معبود نو منتخب کرنا ہے۔ دوسرے نمبر تے اس معبود دی طرفوں آنے والے احکامات نو مننا ہے، اس معبود دے دسے گئے طریقے تے عمل کرنا ہے۔ او دے اندر اس معبود یعنی اللہ تبارک و تعالی دے حکم دے نال اونا دے انبیاء دی تعصیف، اونا دی تعظیم، اونا دی توصیف اور اونا دی تکریم کرنی ہے۔ اور پھر اونا تو بعد اللہ تبارک و تعالی نے اصول بنایا ہے، قانون بنایا ہے کہ انسان تیرا عقیدہ اور تیری عقیدت کیسی ہونی چاہیے، اس تے بارے اللہ تبارک و تعالی نے قانون بنایا کہ اس دنیا دے اندر اللہ دی زمین تے پوری دنیا دے اندر سجدے والی اگر کوئی ذات ہے تے اللہ دی ذات ہے، اس دے بعد اطاعت والی ذات، فرما برداری والی ذات اللہ دے رسول دی ذات ہے۔ پھر اللہ تبارک و تعالی نے تعظیم دے حوالے دنال، عزت و احترام دے حوالے دنال مختلف کیفیتاں بنائیاں۔ اپنے والدین دی تعظیم ہے، اپنے رشتہ داران دی تعظیم ہے، اپنے عزیز و اقارب دی تعظیم ہے، لیکن سب تو بڑھ کر کے تعظیم دین اسلام دے اندر انبیاء علیہم السلام دی۔ پھر انبیاء تو بعد اونا دے صحابہ کرام دی، اونا دے پیروکاران دی، اونا دے نال تعلق والیاں دی، اونا دے اہل خانہ دی۔ حضرات، اسی طرح انسان دی تعظیم دے مرکز دے اندر ایک ہستی ایسی ہے کہ جنہ دے بارے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگو، اس شخصیت دی تعظیم اور ایدی توہین دی وجہ کر کے دو گروہ ایسے نے کہ جڑے جہنم دے اندر چلے جان گے۔ او ہستی پاک کیڑی؟ میرے اور تساں دے پیر و مرشد، میرے رہبر و رہنما، میرے مصطفیٰ، میرے مقتدی صلی اللہ علیہ وسلم دے پیارے داماد سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ، او ہستی ہے جنہ دے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگو، علی دی مثال سیدنا عیسیٰ بن مریم علیہ السلام دی طرح گئے کہ جس طرح سیدنا عیسیٰ علیہ السلام نو بعض لوگاں نے اپنی جناب توہین دے اندر انتہا کر دیتی، سیدنا عیسیٰ علیہ السلام دے نال توہین اور نفرت اور دشمنی دی انتہا کر دیتی۔ انہوں نے سیدنا عیسیٰ علیہ السلام نو جناب اپنی طرفوں ایک جناب نامولود اور طرح طرح دے الزامات انہوں دی والدہ تے، انہوں دی ذات تے اور جناب بغیر باپ تے ہون دی وجہ کر کے طرح طرح دے انہوں دے الزامات لگائے۔ اور دوسرا گروہ جنہ نے سیدنا عیسیٰ علیہ السلام دی تعظیم انہوں دا احترام کیتا، اتوں تک کیتا کہ انہوں نے خدا دا بیٹا ہی بنا دیتا اور خدا دا جز بنا دیتا۔ اس دونوں گروہاں نو میرے پیغمبر نے فرمایا اللہ تعالیٰ نے جہنم دے اندر پھینک دینا۔ اسی طرح سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میرے پیغمبر نے فرمایا ایک گروہ ایسا ہوئے گا کہ سیدنا علی دی توہین کرنا اپنے واسطے فخر سمجھے گا، سیدنا علی دی گستاخی کرنا اپنے واسطے باعث عزت سمجھے گا۔ میرے پیغمبر نے فرمایا جیڑا علی دی عزت دی طرف انگلی
اٹھائے گا کائنات دا رب انہوں جہنم دا بالن بنا دے گا اور دوسرا گروہ علی دا نام لوے گا علی دا چرچا کرے گا اور کردیاں علی دی عزت نو شان نو او دی حیثیت تو بلند کر دے گا حتیٰ کہ انہوں انبیاء تو بھی بڑا کلوا دے گا اور اللہ تعالیٰ ایسی تعظیم دی وجہ کر کے بھی انہوں جہنم دا بالن بنا دیں گے اللہ اکبر پتہ چلیا سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ او ذات ہے کہ جنہ دی تعظیم جنہ دی شان جنہ دی عزت دے اندر انسان نو بڑا ہی محتاط رہنا پوے گا بڑا ہی احتیاط دے نال رہنا پوے گا بلکہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی تو آڈے نال محبت صرف مومن ہی کرے گا اور تو آڈے نال نفرت تو آڈے نال عداوت تو آڈی شان اندر کمی یا اضافہ دنیا دے اندر منافق ہی کرے گا علی دے تعلق والا مومن بنے گا علی دے نال تعلق جوڑنے والا منافق بنے گا اے ہے میرے پیغمبر دے علی دی شان رضی اللہ تعالیٰ عنہ آئیے حضرات ذی وقار میں ابتدا میں اپنی تمہید اس بات تو بنائی ہے کہ لوگوں تعظیم عزت احترام میرے مالک دے قانون دے مطابق ہونا چاہیے میرے مالک دے اصولان دے مطابق ہونا چاہیے اور ہاں جیڑا بندہ کسے دی تعظیم دے اندر کمی کردا او اللہ دی زمین تے اللہ دا مجرم ہے آئیے اللہ تبارک و تعالی نے سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ کی مقام عطا فرمایا کی عزت عطا فرمائی کیا شان عطا فرمایا میری دعا ہے کہ اللہ تعالی میں انہوں حق سچ بیان کرم دی توفیق عطا فرمائے خالق کائنات مالک ارض و سماوات اپنے پاک کلام قرآن پاک دے اندر اس بات دا اعلان فرما رہے اللہ فرمان دینے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدیں یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ اکبر آئیے حضرات ذی وقار او میرے دوستو او میرے بزرگو او میرے ساتھیو آؤ دین اسلام نو پڑھ کر کے دیکھو اللہ دا دین میرے رب دا قانون دنیا دے اندر ہر ہستی نو دا مقام عطا کر رہا ہے اللہ تبارک و تعالی نے ہر ذات نو او دی عزت او دی شان او دے مقام نو وعدے فرمایا ہے اللہ اللہ سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کون نے اللہ تعالیٰ قرآن پاک دے اندر انہاں دا ذکر فرما رہے نے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا کائنات دے لوگو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پاک علیہ السلام دنال ملنے والے جڑے لوگ نے نا اونا دے اندر پہلے نمبر تے سیدنا ابو بکر اونا دی نشانی گئے ہر وقت میرے پیغمبر دنال دوسرے نمبر تے سیدنا عمر فاروق اونا دی نشانی گئے ہر وقت کافران دے واسطے سخت طبیعت
شریعت والے، اور تیسرے نمبر تے سیدنا عثمان غنی، اونا دی نشانی ہے او مومنہ دے نال ہر وقت خیر خائی کرنے والے، مومنہ دے نال ہر وقت بلائی کرنے والے، نرم دل۔ چوتھے نمبر تے میرے پیغمبر دے نال سیدنا جناب علی المرتضی نشانی کیا گئے، ہر وقت اللہ دے سامنے کھڑے ہونے والے، اللہ دے سامنے قیام کرنے والے، رکوع کرنے والے، ساری کائنات نو چھوڑ کر کے رب دی رضا دی خاطر ساری کائنات تو جھک کر کے اللہ دی زمین تے سجدہ کرنے والے۔ اللہ اکبر۔ انہیں سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، کون علی ہے، کون علی ہے؟ اللہ اللہ میں قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام، جس وقت میرے پیغمبر علیہ السلام نے اللہ دے دین دا اعلان کیتا، فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم۔ اے کائنات دے لوگو، اپنیاں زبانہ چو کلمہ توحید دا اقرار کر دیو، کلمہ توحید دا اظہار کر دیو۔ میرے پیغمبر نے توحید دا اعلان کیتا، میرے پیغمبر علیہ السلام دے مخالفین آگے نے، کوئی میرے پیغمبر نو کہہ رہا محمد معاذ اللہ دیوانہ ہو گیا، کوئی کہہ رہا مجنون ہو گیا۔ او لوگ جڑے اپنے آپ نو اس علاقے دے چودھری تے لمبردار تے دانشمند تے عقل مند لوگ کہلانے والے، اپنے آپ نو بڑے دانشور کہلانے والے لوگ میرے پیغمبر دے بارے کہہ رہے نے تبن لکا یا محمد معاذ اللہ، میرے پیغمبر نو برا بلا کہہ رہے نے۔ انہی لوگاں دے اندر میرے پیغمبر دی بات سن کر کے چند سالہ بچہ، 6 یا 9 سالہ دا بچہ میرے پیغمبر دی آواز نو سن دائے، فوراں میرے پیغمبر دی صدا سن کر کے انہاں دانشورانو، انہاں عقل مندانو، انہاں ادیباں تے فقیہاں دی عقل تے مٹی پھینک دیا ہویا، انہاں عقل منداں دی عقل دی نا سمجھی نو ثابت کر دیا ہویا۔ اعلان کر رہے نے لا الہ الا اللہ، اے محمد صلی اللہ علیہ وسلم، میں اینا لوگاں دے اندر بچپن دے اندر دیکھ رہا گا، اے اپنے آپ نو عقل مند کہہ رہے نے، لیکن عقل والی بات نو چھوڑ رہے نے نا، میرے رب دے پیغام نو چھوڑ رہے نے۔ اے کائنات دے لوگو، میں علی اگرچہ 6 سالہ دا ہاں، لیکن اللہ نے میں نو بچپن دے اندر ہی اے امتیاز دے دیتا ہے، اے وقار دے دیتا ہے، اے سمجھ دے دیتی ہے۔ کائنات دے لوگو، اللہ دی زمین تے دنیا دے اندر معبود تے مشکل کشا اگر کوئی ہو سکتا ہے تے میرا اللہ ہو سکتا ہے۔ اللہ اکبر۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ او ہستی ہے جنہاں اللہ تعالیٰ نے بچپن دے اندر اسلام قبول کرن دا شرف دیتا ہے نام۔ اللہ اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی اتباع دے اندر آجام تو بعد سیدنا علی المرتضی نے بچپن تو ہی اسلام دی حفاظت دی ذمہ داری اٹھا لی ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، کتنا پیارا علی ہے، کتنا شانہ والا علی ہے، کتنی عظمتاں والا علی ہے۔ اللہ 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 نے قرآن اندر دسیا، فرمایا تارا
تراغم رکا سجداً یبتغون فضلا من اللہ ورضوانا آیا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ اکبر۔ فرمایا کائنات دے لوگو علی او غجے دیاں مثالاں میں تورات اندر بھی بیان کیتیاں، انجیل اندر بھی بیان کیتیاں۔ اللہ اللہ کیسا میرے پیغمبر دا صحابی ہے نا، اللہ اللہ دین اسلام دا پرچار ہو گیا، دین اسلام دیاں جناب تمہ پہ گئیاں دنیا دے اندر، لوگ میرے پیغمبر دوں مٹان واسطے آگئے نے۔ اللہ اللہ جنگ بدر دا موقع ہے نا، جنگ بدر لگ گئی ہے نا، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اینج جناب بدر دے مقام تے پہنچ چکے نے۔ اللہ اللہ اینج جناب دوسری طرف دشمنہ دیاں فوجاں کفار مکہ 1000 دا لشکر لے کر کے بدر دے مقام تے کھڑا گئے۔ اللہ اللہ تے جناب مبارزت دا اعلان ہویا، مبارزت دا اعلان ہویا ہے نا۔ مبارزت کیا جاندہ کہ جنگ دے شروع ہون تو پہلا کوئی نہ کوئی دونہ جنگا دے دونہ لشکران دے اندروں بہترین کمانڈر بہترین کمان والے اگے ودن گے، وہ آپس دے اندر دونہ پاسیوں ایک ایک یا دو دو یا تین تین جانے لڑائی کرن گے۔ اس وقت فتح دے جناب آثار قائم کیتے جان گے اور جناب جنگ دی ابتدا کیتی جائے گی۔ اللہ اکبر۔ میں قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام اینج جناب اپنے 313 دے لشکر نو لے کر کے کھڑے نے۔ اے جناب دوسری طرف میرے پیغمبر دے دشمنان 1000 دا لشکر لے کر کے کھڑے نے۔ اے نا دے اندروں ایک اٹھیا، اے دا نام کیا ہے؟ عتبہ ہے، ایک شیبہ نکلیا، ایک ولید نکلیا، تینے اپنے آپنوں اپنے لشکر دے سب تو طاقتور بندے کہلانے والے ہیں جناب بدر دے مقام تے میدان اندر آگے نے اور نال للکارے نے پکارے نے۔ ہے کوئی ساڑے مقابلے دے اندر آنے والا، ہے کوئی ساڑے نال مبارزت کرنے والا؟ اللہ اللہ میرے پیغمبر دے صحابہ کرام دے اندروں 3 انصاری صحابی نکلے، نبی علیہ السلام دی لشکر دی دا جناب حمایت کر دیا ہویاں۔ جس وقت میدان دے اندر آئے نے مکے والیاں نے مکی لشکر نے کہہ دیتا نا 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 اسی انہاں نال نہیں لڑ سکدے، اسی اپنے مقابلے والیاں دے نال لڑانگے نا۔ اللہ اکبر۔ اسی یعنی اسی مہاجرین ساڑے مکے والے او لوگ جڑے تھے آئے نے اونا دے نال لڑانگے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر نے فوراً اپنے صحابہ کرام دے اندر اعلان کیتا، فرمایا قم یا امیر حمزہ، اے امیر حمزہ اٹھونا، قم یا عبیدہ، اے عبیدہ تسی بھی اٹھونا، قم یا علی، اے میرے پیارے علی تسی بھی اٹھونا۔ اللہ اکبر۔ میں قربان جاما لوگو علی ہو گئے جنہوں میرے پیغمبر نے اپنا دفاعی کمانڈر بنا کر کے میدان مبارزت دے اندر بھیجا ہے۔ اللہ اکبر۔ پھر لوگاں نے دیکھیا، لوگ جناب دیکھ رہے نے علی لڑ رہے نے، علی قتال کر رہے نے، آسمان تو رب قرآن بنا رہا ہے نا۔ فرمایا ہذانی خصمان اختصموا فی ربہم فالذین کفروا۔ اے کائنات دے لوگو آجڑے لوگ
لوگ لڑ رہے نے جڑا میرا علی لڑ رہا ہے نا میں آسمان دا رب انہاں دی لڑائی آسمان تو دیکھ رہا گا اور میں جناب بدر دی کیا اسلام دی سب تو پہلی فتح بھی کروا رہے ہیں تے علی دے خطوں کروا رہے ہیں اللہ اکبر کائنات دے لوگو بدر دی جنگ دی سب تو پہلی فتح کرنے والے سیدنا جناب علی المرتضی سیدنا جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ اس لیے اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدیں یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ اکبر سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پیغمبر دے او صحابی جنہ دے کولوں اللہ تعالیٰ نے جنگ بدر اندر پہلی فتح دلوائی اللہ اکبر آئیے حضرات ذی وقار علی کون ہے نا شیر خدا علی ہے داماد مصطفیٰ علی ہے دنیا دے اندر اللہ دے دین دا مجاہد علی ہے حسن و حسین دا بابا علی گئے اللہ اللہ کتنا پیارا میرے پیغمبر دا صحابی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام جس وقت ہجرت دے موقع دے اللہ دے پیغمبر علیہ السلام ہجرت کرنا چاہ رہے ہیں نبی علیہ السلام نو دشمنہ نے گیرم دا ارادہ کیتا میرے پیغمبر دے قتل دا منصوبہ بنا کر کے اہل مکہ اے جناب ایک میٹنگ کر دینے او دے اندر اپنے پورے مکے دے سب تو قوی اور جوان لوگاں نو اکٹھیاں کر دینے اکٹھیاں کر کے انہاں نو جناب اس چیز تے ابار دن دینے نا کہ تسی جناب آج رات محمد الرسول اللہ نو قتل کر دینا ہے معاذ اللہ تے میرے پیغمبر علیہ السلام نو اللہ تبارک و تعالیٰ نے خبرہ دے دیتیاں اے پیغمبر تسی آج رات دے اندر ہی رات دے پیریاں دے اندر مکے تو ہجرت کر کے مدینے دے اندر چلے جانا تے اللہ دے پیغمبر علیہ السلام نبی علیہ السلام نے نا جس وقت اللہ دی وحی دے ذریعے پتہ چلیا کہ مکے والے میرا قتل کرنا چاہتے ہیں نبی علیہ السلام نے سیدنا جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نو نال لیا اللہ دے پیغمبر نے ابو بکر نو نال لے کے جام دا ارادہ فرمایا نا تے نبی علیہ السلام دے کول چند لوگاں دی مکے دے لوگاں دیاں امانتاں موجود سن تے اللہ دے پیغمبر علیہ السلام بڑے پریشان کہ میں امانتاں بھی واپس کر لیاں اور مدینے دے اندر بھی جانا ہے کی بنے گا اللہ اکبر میں قربان جاواں میرے پیغمبر علیہ السلام نے انج کر کے جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نو بلا کر کے فرمایا علی پیاریو اے پیارے علی جی میں مدینے دی طرف ہجرت کرنا چاہنا مکے دے اندر مکے والے میرے خون دے پیاسے بن چکے نے میں چاہنا میں ہجرت کر کے مدینے دے اندر چلا جاواں لیکن میرے کول چند لوگاں دیاں امانتاں موجود نے انہاں دا کی کیتا جائے گا علی میرا ارادہ ہے تسی امانتاں پکڑو اور میرے بستر تے لیٹ جاؤ صبح ہوئے تسی جناب اے امانتاں واپس کر کے مدینے دی طرف چلے آنا اللہ اکبر میں قربان جاواں سیدنا علی المرتضی نے اے نہ کیا اللہ دے پیغمبر مکے
والے توانو قتل کرنا چاندے نے توانو مارنا چاندے نے اللہ دے پیغمبر او توانو مارم دی خاطر توڑے گھر اندر آنگے توڑے بستر تے ویکھن گے کوئی لیٹیا ہے او نہیں ویکھن گے محمد ہے یا نہیں ہے صلی اللہ علیہ وسلم او مار کے چلے جانگے نہیں علی رضی اللہ تعالیٰ عنہ نے امانتہ پکڑیاں تے بستر تے لیٹ گئے نے اللہ اکبر صبح ہوئی امانتہ واپس کر کے سیدنا علی مدینے دے اندر آ گئے پوچھن والے نے پوچھیا علی پیارے ہو تسی جناب اللہ دے پیغمبر دے بعد نبی دے بستر تے لیٹے اس وقت کیفیت ایسی کہ اس بستر والے دا قتل کرنے واسطے مکے دی فوج باہر کھڑی ہے تسی دسو کیا اس رات توانو نیند بھی آئی کہ کوئی نہ آئی سیدنا علی فرماندے نے اے کائنات دے لوگو علی دا ایمان چیک کرنا چاندے جو علی دا تقوی چیک کرنا چاندے جو علی دی محبت چیک کرنا چاندے جو پھر سن لو علی دا پیغام علی کہہ رہا جتنی پیاری نیند جتنی امن والی جتنی سکون والی نیند علی نو نبی دے بستر تے آئی ہے اللہ دی زمین تے علی نو کدی بھی اتنی پیاری نیند ہی کوئی نہ آئی اللہ اکبر کیوں کائنات دے لوگو میں محمد الرسول اللہ دی زبان دے اندر سنیا میرے پیغمبر نے فرمایا علی تسی امانتاں واپس کر کے صبح مدینے دے اندر آنا علی دا ایمان ہو گیا علی دا یقین ہو گیا کہ کائنات دے پیغمبر محمد الرسول اللہ نے فرما دیتا علی تسی امانتاں واپس کر کے مدینے دے اندر آؤ گے ہن علی دا ایمان ہے آسمان تے گر سکدا سورج تے مغرب دی طرفوں نکل سکدا دنیا تے تباہ ہو سکدی لیکن لوگو علی نو اس وقت تک موت نہیں آ سکے گی جب تک علی مدینے دے اندر نہیں چلا جائے گا اللہ اکبر علی دا ایمان ہے کہ موت نہیں آ سکے گی جب تک علی مدینے نہ چلا جائے کیوں علی دا یقین ہے وَمَا يَنْتِقُ عَنِ الْغَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اللہ اکبر علی دا عقیدہ ہے علی دا ایمان ہے نا اللہ کائنات دے لوگوں دنیا کائنات دے دانشوراں دی بات تے غلط ہو سکتی ہے ادیباں دی تے غلط ہو سکتی ہے فقیہاں دی تے غلط ہو سکتی کائنات دی زمین دے ہر فرد و بشر دی بات غلط ہو سکتی ہے میرے پیغمبر دی بات غلط نہیں ہو سکتی اللہ اکبر کیونکہ علی دا کی دا خینا او جدو بولیا خدایو دو نبی بولیا کہہ دیو سبحان اللہ اور جدوں بولیا خدایو دو نبی بولیا جدوں بولیا خدایو دو نبی بولیا اپنی مرضی نال نہیں کدی بولیا جدوں بولیا خدایو دو نبی بولیا میرے نبی دی زبان میرے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگ دائی نہیں اللہ اکبر نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام تے اصل ایمان عین ایمان رکھنے والے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کائنات دے لوگوں کتنا میرے
پیغمبر نہ پیار کر دینے اللہ اکبر اینڈ صلح حدیبیہ دا موقع کہنا صلح حدیبیہ دے موقع دے میرے پیغمبر علیہ السلام نے صلح نامہ لکھوایا کہنا صلح نامہ لکھیا جا رہا ہے نا او دے اتے سیدنا علی المرتضی نے اپنے ہاتھ دے نال لکھ دیتا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے مکے والیاں نے اعتراض کر دیتا انہوں نے بات کہہ دیتی اے لوگو اسی یہ صلح نامہ قبول نہیں کرانگے جب تک محمد دے اگوں رسول نہیں مٹایا جائے گا اللہ اکبر جی اسی رسول ہی من لیا پھر اسی جناب قادے واسطے جگڑے پہ کر دیا اللہ اکبر لہذا صلح نامہ لکھن تو پہلا اس رسول نو مٹایا جائے اس صفحے دے اتوں لفظ رسول ختم کیتا جائے میرے پیغمبر فرمان دے علی پیاریو اس رسول دے لفظ نو محمد الرسول اللہ نو مٹا کر کے محمد بن عبداللہ لکھ دیو نا اللہ اکبر حضرات توجہ فرمانا غور کرنا علی کہنا تے بڑا آسان علی ورگا بننا بڑا مشکل اللہ اکبر علی دا عقیدہ سننا علی دا ایمان سننا علی دا اعتقاد سننا علی دی محبت دیکھنا سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ نو فرمان دینے اے اللہ دے پیغمبر علی دنیا تے محمد دا نام بلند کرنے واسطے آیا مٹان واسطے نہیں آیا اے اللہ دے پیغمبر میں لکھتے سکتا گا لیکن میں محمد الرسول اللہ مٹا نہیں سکتا اللہ دے پیغمبر میری مجبوری ہے میں بے بس ہاں میں اپنے پیغمبر دے نام نو لکھ کر کے نہیں مٹا سکتا اللہ اکبر میرے پیغمبر بار بار کہہ رہے نے آخر کار اللہ دے پیغمبر فرمان دے علی او جگہ دسو جتے محمد الرسول اللہ لکھیا میں محمد خود مٹا لمانگا کائنات دے لوگو میرے علی نے اللہ دے پیغمبر نو اے بات دس دیتی سونیوں میری تواڈی محبت دا معیار ہے میری تواڈی عقیدت دا معیار ہے علی دنیا دے اندر مار دے سکے گا کٹ دے سکے گا تواڈے نال محبت ایسی کرے گا جس جگہ تے تواڈا نام بھی لکھ دیتا گیا علی تواڈے نام تے بھی اپنی جان قربان کر دے گا اللہ اکبر او لوگو ادھر علی دا عقیدہ کہ نبی دے نام نال اتنی محبت ادھر علی والیاں دا عقیدہ کہ نبی دا نام تے دور نبی دا جناب کدی جوتا مٹا بنا کے مٹایا جا رہا ہے کدی نبی دا جناب سر دی پگڑی بنا کے امامہ بنا کے مٹایا جا رہا ہے کدی میرے پیغمبر دے نامہ دیاں چنڈیاں لگا کے زمین تے رولیاں جا رہی نے کدی میرے پیغمبر علیہ السلام دے روزہ پاک نو اے جناب اپنے جانوراں تے رکھ کر کے اپنیاں گاڑیاں تے رکھ کر کے نمائش بنا کر کے اگلے دن انہاں نو گرایا جا رہا ہے اور لوگو ادھر علی دا عقیدہ کہ نبی دا نام آ جائے پھر مر جاؤ نبی دا نام نہ مٹ پائے ادھر علی والیاں دا عقیدہ علی بھی کر دیاں نبی بھی کر دیاں لیکن نام بھی لکھ دیاں مٹا بھی دینے مجسمہ بھی بنانے گرا بھی دینے نالین بھی بنانے گرا بھی دینے امامہ بھی بنانے گرا بھی دینے ادھر علی کہندہ ایک قلم دے نال لکھیا نام علی گوارا نہیں کردہ انہوں ختم کیتا جائے ادھر میں اپنے علی والیاں دی گل کرا اے اپنی زبان جو اظہار کر دینے کہ نبی دی عزت دا چنڈا لہرا بھی دیوانگے تے گرا بھی دیوانگے اللہ اکبر کائنات دے لوگو محبت علی ہے میرے پیغمبر دی عزت دا دفاع کیتا جائے میرے پیغمبر دی عقیدت دا دفاع کیتا جائے اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم ایویں تے نہیں میرے پیغمبر علیہ السلام نے ایک موقع تے گل دا نکھار کر دیتا میرے پیغمبر نے گل نو واضح کر دیتا لوگو علی کون ہے علی کون ہے نا علی نام دا محبوب نہیں ہے علی نام دا جناب علمبردار نہیں ہے نا علی اصل اندر مومن ہے علی اصل اندر شجاع ہے نا اللہ اکبر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم غزوہ خیبر دا موقع ہے نا اللہ دے پیغمبر کئیاں دنہ تو صحابہ کرام دنال جنگ لڑ رہے نے لیکن جنگ فتح نہیں ہو رہی اللہ اکبر ایک دن اللہ دے پیغمبر علیہ السلام نے اعلان کیتا صحابہ کرام دنال اعلان کیتا صحابہ کرام دے درمیان فرمایا اے میرے صحابہ کل میں انشاءاللہ ایک ایسے بندے نو اپنے اسلام دا علم دے دیواں گا اسلام دا چنڈا پکڑاواں گا او بندہ جے دے ہاتھ دے نال اللہ نے خیبر نو فتح کر دینا ہے اللہ اکبر پھر دوسرے نمبر تے فرمایا او لوگو او بندہ کیڑا فرمایا یحب اللہ و رسولہ اللہ اکبر فرمایا کائنات دے لوگو او اللہ دے رسول نال پیار کردہ ہے پھر فرمایا اللہ دے رسول نال ہی پیار نہیں اللہ دے رسول بھی اس بندے نال پیار کر دینے اللہ اکبر میں قربان جاما سارے صحابہ کرام بڑے غیران بڑے پریشان اللہ صبح دا وقت ہوئے اللہ کی تے میرا نام آ جائے ہر صحابی سیدنا ابو بکر سوچ دینے شاید صبح میرا نام لیا جائے گا عمر سمجھ دینے میرا نام لیا جائے گا عثمان سمجھ دینے میرا نام لیا جائے گا جناب طلحہ سعد زبیر سعید میرے پیغمبر دے خیبر اندر آنے والے صحابہ کرام ہر صحابی تمہ رکھ دا ہے کاش کے صبح اللہ دے پیغمبر خیبر دا علم میرے ہاتھ اندر پکڑا دینا اللہ اکبر میں قربان جاوا جناب صبح دا وقت ہویا اللہ دے پیغمبر علیہ السلام نے نماز فجر ادا کی تھی ہے اللہ اکبر نماز فجر ادا کرم تو بعد میرے پیغمبر علیہ السلام نے صحابہ کرام دی طرف دیکھیا صحابہ کرام دیکھ رہے نے ہن مینوں آواز آئے گی ہن مینوں آواز آئے گی اچانک میرے پیغمبر دی آواز بلند ہوئی اللہ دے پیغمبر فرماندے آئین علی آئین علی آئین علی میرے پیغمبر دی آواز سن کے صحابہ کرام مسکرا پہ اللہ اکبر انہاں عداوتاں نہیں کیتیاں انہاں یہ گل نہیں کیتی کہ علی دا نام کیوں لیا اللہ اکبر جناب پوچھیا گیا علی کدھر ہے دسیا گیا اللہ دے پیغمبر علی رضی اللہ تعالیٰ عنہ اس جنگ دے اندر آئے ضرور نے لیکن انہاں دیاں اکھاں دے اندر تکلیف ہے نا اکھاں درد کر رہیاں نے اس وجہ کر کے اس جگہ تے نہیں پہنچ سکے میرے پیغمبر علیہ السلام نے کیا انہاں نو بلا کے لے آندہ جائے سیدنا جناب سلمہ بن اقوا رضی اللہ تعالیٰ عنہ دوڑ دے جاندے نے سیدنا علی المرتضیٰ نو لے کر کے آندے نے اللہ اکبر لیا کر کے میرے پیغمبر دے سامنے کھڑیاں کیتا میرے پیغمبر فرماندے علی کی گل بن گئی اللہ دے پیغمبر میریاں اکھاں دے اندر بڑی درد ہے نا اللہ اکبر اور حیثیت دیکھئے سیدنا علی دا تقوی اور ایمان دیکھئے کہ اکھاں دی پرابلم دی وجہ تو جنگ دے اندر شروع اندر نہیں آ سکے لیکن جدو پتا چلیا کہ اللہ دے پیغمبر خیبر اندر چلے گئے نے اکھاں دی تکلیف دے باوجود سیدنا علی المرتضیٰ آپ بعد اندر چلے گئے اللہ اکبر میں قربان جاواں جناب سیدنا علی المرتضیٰ جس وقت جنگ اندر آئے نے میرے پیغمبر نے اپنی جناب مبارک زبان دے اندروں لعاب دہم نکالیا میرے پیغمبر نے علی دیاں اکھاں تے لگایا سیدنا علی المرتضیٰ بیان کر دینے کائنات دے لوگوں میریاں اکھاں دے اندر شدید درد ہے جس طرح میرے پیغمبر دا لعاب دہن
لگدا گیا میریاں اکھاں دی کیفیت اس طرح ہو گئی کہ جس طرح ساری زندگی کدی تکلیف ہی نہیں ہوئی۔ اللہ اکبر سبحان اللہ۔ اے عظمت ہے میرے پیغمبر دی، اے شان ہے میرے مصطفیٰ دا، اے عظمت ہے میرے مصطفیٰ دی۔ اے منی اللہ تعالیٰ نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ اکبر سبحان اللہ۔ میں قربان جاواں میرے پیغمبر دی عظمت ہے۔ اللہ اللہ سیدنا علی بیان کر دینے میری آنکھاں نو شفا مل گئی تے اللہ دے پیغمبر نے فرمایا علی اے علم اسلام پکڑو، جاؤ خیبر دی طرف چلے جاؤ نا۔ اللہ اکبر کائنات دے لوگو سیدنا علی المرتضی خیبر دی طرف جان دینے۔ اللہ تعالی میرے علی دی نصرت، میرے علی دی ہمت اور جرت نو جناب ظاہر کر دیا ہویا۔ او خیبر جڑا کئیاں دنہ تو فتح نہیں ہو رہا، میرے علی دی ہمت اور میرے علی نو طاقت دے کر کے کائنات دی زمین تے خیبر نو فتح کروا دیں دینے۔ اللہ اکبر میں قربان جاواں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے اس لئے سیدنا علی المرتضیٰ دا لقب پایا ہے۔ علی حیدر کرار ہے، علی اسد اللہ ہے نا۔ اللہ اکبر جس وقت خیبر دے مقام تے پہنچے نے او تھا جناب خیبر والے دا سب تو قوی تے طاقتور بندہ حرب نامی بندہ آ کر کے کہندا ہے اے خیبر والے آنا غرب، میں غرب خان، میری یہ طاقت ہے میں جس میدان اندر چلا جانا اس میدان اندر فتح تو بغیر میں نہیں موڑدا، میں نہیں واپس موڑدا فتح تو بغیر۔ تے سیدنا علی فرمان دینے اوے غرب میری بھی بات سن لے، اور میرا بھی پیغام سن لینا۔ اللہ اکبر میں کہنا میں انا الذی سمیتہ حیدرہ، او لوگو میں او خواجہ داؤدی نام ماں نے نام حیدر رکھیا گئے جڑا اپنے جناب دشمن تیوار شیر دی طرح کریا کردا ہے۔ سیدنا علی المرتضیٰ نے او بندہ جنہوں کدی کوئی گرا نہ سکیا اپنے رب دی طاقت دینال ایک ہی وار دینال او دا کام تمام کر دیتا۔ اللہ اکبر سبحان اللہ۔ میں قربان جاواں لوگو میرے علی دی عظمت، میرے علی دی شان، میرے علی دا مقام، او لوگو میں تے کیا کرنا، او لوگو علی نہ پیار کرنا ایک امام دا قصہ ہے نا، ایک امام دا جز ہے نا۔ جڑا علی نہ پیار نہیں کردا او مومن نہیں ہو سکدا، جڑا علی نہ محبت نہیں کردا او مسلمان نہیں ہو سکدا، کیونکہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگو علی او انسان ہے جدے نال مومن تو علاوہ دوسرا بندہ پیار ہی نہیں کر سکدا۔ اللہ اکبر اسی تے لوگو علی دے نال ہی نہیں بلکہ علی دے تے نام نال بھی پیار کر دیاں، اسی تے جگہ جگہ اعلان کر دیاں، اسی تے جگہ جگہ پیغام پہنچاندیاں۔ اللہ اللہ او کڈا سونا لگدا ہے نام علی دا، او کڈا سونا لگدا ہے نام علی دا، کیوں بنگیاں نو منائے غلام علی دا۔ اللہ اکبر او لوگو علی تے باوضو علی، علی نمازی علی، علی حاجی علی، علی مطیع فرما بردار علی، علی شجاع علی، علی حیدر کرار علی، علی مصطفیٰ دا داماد علی، علی حسین دا بابا علی، علی با ادب علی، علی معزز علی، علی مسلمان علی، علی مومن علی، علی اللہ دی زمین تے رب
رب دا وفادار علی، علی اللہ دی جنت دے شہزادیاں دے سردار دا باپ علی، علی جنت دا نواب علی، علی میرے رب دا پیارا علی، علی میرے پیغمبر دا بائی علی، علی میرے پیغمبر دی محبت علی، علی میرے پیغمبر دی بیٹی دا شوہر علی، کائنات دے لوگو علی مومنہ دا بھی ولی تے رب دا بھی ولی۔ اللہ اکبر سبحان اللہ، کون علی گئے کون علی ہے نا، او کڈا سونا لگدا ہے نام علی دا، کیوں بنگیاں نو منائے غلام علی دا۔ اللہ اکبر، آ سن ساڑے کولو اسی علی دا نام لینے مسجد دے اندر وڑ کے لینے وضو کر کے لینے ممبر تے چڑھ کے لینے، او ویرا علی معزز نام ہے، علی او نام نہیں کہ جناب کئیاں دنہ دا ناپاک آپ ہے، کپڑے بھی پلیت، آپ بھی پلیت، دماغ بھی پلیت، منہ اندر بھی شراب، دل دماغ کالا، اور جناب رب دے دین تو دور، نہ نماز نہ روزہ نہ حج نہ زکاة، تے نعرہ علی علی دا۔ اے او لوگ نے جنہ دے بارے میرے پیغمبر نے فرمایا لوگو نام تے علی دا لین گے پھر بھی جہنم دے اندر جان گے نا۔ اللہ اکبر، آہو لوگو علی دا غلام مومن ہو سکتا ہے، مسلمان ہو سکتا ہے، بے نمازی تے جناب کافر نہیں ہو سکتا، منافق نہیں ہو سکتا۔ اللہ اکبر، اوہ کڈا سونا لگدا ہے نام علی دا، کیوں بنگیاں نو منائے غلام علی دا۔ خیبر دا قلعہ جس نے گرایا، خیبر دا قلعہ جس نے گرایا، حسن و حسین دا بابا کہلایا، حسن و حسین دا بابا کہلایا۔ شرابی کی جانے بنگی کی جانے، شرابی کی جانے مقام علی دا، کیوں بنگیاں نو منائے غلام علی دا۔ اللہ اکبر، اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ اکبر، سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا، رب دے پیارے، اللہ دی زمین تے ولیاں دے ولی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر نے فرمایا من کنت مولاہ فعلی مولا۔ لوگو جڑا میں محمد نو اپنا دوست، اپنا پیارا، اپنا محبوب بنانا چاہتا ہے، وہ دے واسطے ضروری ہے میرے علی دا بھی نام لوے، میرے علی نو بھی اپنا دوست بنائے۔ اور لوگو علی دے بغیر اسلام اندر داخلہ ممکن نہیں ہے۔ اور لوگو جڑے لوگ علی دا نام بھی لیندے نے لیکن میرے رب دے قانون تو باہر ہو جاندے نے، ایسے بندیاں دے نال بھی علی دا کوئی پیار نہیں ہے۔ علی نے بیان کر دیتا لوگو علی اللہ دے پیغمبر نہ محبت کردہ ہے، تسی بھی علی نہ محبت کرنا چاندے جو اللہ دے پیغمبر نال پیار کر کے دکھلاؤ۔ اللہ اکبر، علی دا پیارے ہے کہ اللہ دی عبادت کرو، محمد الرسول اللہ دی اطاعت کرو۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔